الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سب پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله بلند آواز نہ پڑھیے صلاۃ والسلام علیک یا جی کردہ دردانو دنیا تے کھلار دیاں جی کردہ دردانو دنیا تے کھلار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے بار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے بار دیاں شبیر دلولو دے چھریاں سن چل دیاں شبیر دلولو دے چھریاں سن چل دیاں گر زہرا دے وس دے نو ہتھی جدرے مار دیاں گر زہرا دے وس دے نو ہتھی جدرے
مار دیا رب جان کی سید دی ہم شیر تے برت گیاں رب جان کی سیدی ہم شیر تے برت گیاں سر ویر دبا چولی زلفان سوار دیا سر ویر دبا چولی زلفان سوار دیا اصغر نو دخل کر کے سید نے کیا مولا اصغر نو دخل کر کے سید نے کیا مولا اصغر جے ہون تیرے نام توار دیا سو اصغر جے ہون تیرے نام توار دیا امانو حسین کیا میرے لیے دعا کرے نانے دی محبت لا ہر قرض اتار دیا بھی محبت دا ہر قرض اتار دیا شبیر تیرے غم تو غم دنیا دے بار دیا اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی الجزا نبی اکرم نبی شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام حضور محترم سادات کرام علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین و سامعات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ 14ویں سالانہ سید الشہداء کانفرنس مرکزی انجمن گدایان مدینہ سمندری دے تیرے اہتمام آدش شہر سمندری دے در انعقاد پذیر میں تمام بانیان محفل انجمن گدایان مدینہ دا شکر گزارا جنہاں نے اس عظیم و شان سید الشہداء کانفرنس دا اہتمام فرما کے منوں قراب احباب نو نواسہ رسول جگر گوشہ بطول راکب دوش مصطفیٰ نور دیدہ مصطفیٰ شہزادہ کونین حضرت سیدنا و مولانا و اولانا حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ
اور تمام شہداء کربلا دے ذکر دا موقع میسر فرمایا. دعا ہے کہ رب تعالیٰ کربلا دیاں ان حالاتاں دا صدقہ جڑیاں کربلا والے نے کربلا چ گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے سر سارے واسطے ذریعے نجات بنائی. قرب و جوار تو آپ احباب تشریف لے آئے جوک در جوک ذوق در ذوق موج در موج. اللہ رب العزت ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے. سادات کرام تشریف فرمانے میرے واسطے بڑی خوش بختی ہے کہ میں نبی پاک دی آل دے پہلو حاضر خدمت ہوں. میرے تو قبل آپ احباب نے خطیب پاکستان حضرت علامہ پیر سید برہان شاہ صاحب نقوی عبدہ خطاب ذیشان سماعت فرمایا. بات بلا تمہید شروع کر رہے ہیں آپ. قرآن مجید فرقان حمیدی آیت مبارکات پڑھیاں. ان آیات بینات رب تعالیٰ نے ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ، فرمایا اے اطمینان والی جان، اے سکون والی جان، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، لوٹ آ اپنے پروردگار وال اس حالت دے اندر کہ تو اودے تے راضی ہے او تیرے تے راضی ہے. فادخلی فی عبادی، فرمایا بس میرے بندیاں چ داخلہ کر، وادخلی جنتی، اور میری جنت چ داخل ہو جاؤ. معلوم ہویا کہ جب تک وہ بندیاں چ داخل نہ ہوئیے وہ جنت چ داخلہ نہیں ملتا. ان آیات بینات چ اللہ کریم نے نفس مطمئنہ کو مخاطب فرمایا. فرمایا یا ایتھا النفس المطمئنہ. نفس دیاں تین قسماں نے. ایک نفس امارہ جڑا انسان کو گناہ کرا دے، ایک نفس لبامہ جنہوں ضمیر بھی کیا جاتا ہے کہ انسان جب گناہ کر لوے تو انسانوں ٹھوکر مار کے تے دستت دے کے کہتا ہے کہ تو غلط کم کر لے اتنی توبہ کر. اور تیسری جسم نفس مطمئنہ، اولیاء اللہ دے پاکیزہ دے پاک لوگوں دا نفس ہے کہ جڑا انسان کو گناہ کران دی جرت کر سکتا ہی نہیں، جڑا انسان کو گناہ کرن دیندہ ہی نہیں. اس آیت مبارکہ دے اندر اللہ نے نفس مطمئنہ نے مخاطب فرمایا. فرمایا یا ایتھا النفس المطمئنہ. اطمینان کیوں کیا جاتا ہے؟ حضرت علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ انسان میں دکھ مصیبت پریشانی علم دے بعد جڑے انسان کو پہلی خوشی میسر آوے انہیں اطمینان کیا جاتا ہے. قرآن مجید ہے اللہ نے ارشاد فرمایا فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا. فرمایا ہر تنگی دے بعد آسانی ہے، پھر ہر تنگی دے بعد آسانی ہے. ادھر بھی عسر، ادھر بھی عسر، بیچ ایک یسر. یعنی ایک خوشی رب نے دو غم دے درمیان رکھی. انسان دی مٹی نو جب گویا گیا تے انسان دی مٹی نو دکھاں دے پانی نہ لگویا گیا. اس واسطے انسان دی زندگی دے اندر دکھ زیادہ تے خوشیاں تھوڑیاں موجود ہیں. میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے نے دکھ صدا سکھ قد قدائیں. انسان دی زندگی شاجی دکھ زیادہ ہوندے نے تے خوشیاں تھوڑیاں ہوندی ہیں. علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ فرماتے نے دکھ مصیبت دے بعد جڑی خوشی ملے انہیں اطمینان کیا جاتا ہے. حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر کر دیں لفظ مطمئنہ دی. آپ ارشاد فرماتے ہیں کہ انسان دی اکھ دے سامنے دی ساری کائنات اجڑ جاوے. اس دکھ اور مصیبت دے وچ انسان نو اللہ دے ذکر چ انج سکون ملے جویں مچھلی نو پانی چ سکون ملدا ہے. انہوں اطمینان کیا جائے. اللہ نے ارشاد فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب. فرمایا خبردار بے شک دلاں دا اطمینان تے سکون اللہ دے ذکر وچ. انسان دی اکھ دے سامنے ساری کائنات اجڑ جاوے مگر انہوں اللہ دے ذکر چ اس ویلے سکون ملے جویں مچھلی نو پانی چ ملدا. انہوں اطمینان کر دیتا. نوجوانوں ایک دن اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام سارے راہ گزرے تے آپ نے ایک مردہ پرندہ دیکھا. اس مردہ پرندے دے بال علیحدہ، پر علیحدہ، ہڈیاں علیحدہ، گوشت علیحدہ.
اللہ دے نبی نو خیال آیا تے آسمان وال ویکھ کے عرض کیتی کیف تحیی الموتى، عرض کیتی یا اللہ اینو کیویں زندہ کرے گا؟ یہ بال علیحدہ، پر علیحدہ، یہ گوشت علیحدہ، ہڈیاں علیحدہ ہو گئی، یہ کیویں زندہ ہوے گا؟ اللہ نے فرمایا قال اولم تؤمن، فرمایا تیرا ایمان نہیں کہ میں مردے زندہ کر لینا؟ عرض کی قال بلا، میرا ایمان ہے تو مردے زندہ کر لینا ہے۔ اللہ فرمایا ابراہیم پھر پوچھتا کیوں ہے؟ عرض کی قال، عرض کی یا اللہ ولکن لیطمئن قلبی، میں اپنے دل کے اطمینان واسطے میں پوچھ رہا کہ یا اللہ تو مردے کیویں زندہ کرے گا؟ اللہ نے فرمایا قال فخذ اربعۃ من الطیر، فرمایا 4 پرندے انہاں نوں پالو۔ اللہ دے نبی نے 4 علیحدہ علیحدہ نسل دے پرندے لے لے، ایک کوا، ایک مور، ایک گدھ، ایک کبوتر، 4 پرندے لے کے اللہ دے نبی نے پالے۔ اتنے مانوس ہو گئے رب دے نبی نال کہ آپ جڑے پرندے نوں نام لے کے پکاردے نے، او پرندہ آ کے رب دے نبی دی تلی تے بیٹھ جاندا ہے۔ ایک دن اللہ کریم نے فرمایا نہ پرندے نو ذبح کرو، اللہ دے نبی نے 4 پرندے ذبح کر لے۔ اللہ نے فرمایا نہ دی کھالو تارو، کھالو تاری، اللہ فرمایا انہاں دا گوشت بناؤ، گوشت بن گیا۔ اللہ فرمایا ہن قیمہ بناؤ، قیمہ بن گیا۔ اللہ نے فرمایا نہ 4 پرندے دا قیمہ مکس کرو، مکس کر لیا۔ اللہ نے فرمایا ولا علی کل جبل منہن جزءا، او جڑے سامنے پہاڑ نے نا، ہر پہاڑ تے تھوڑا تھوڑا قیمہ رکھ کے آؤ۔ اللہ دے نبی قیمہ رکھ کے آئے۔ اللہ نے ارشاد فرمایا ہن دور جا کے کھڑے ہو جاؤ، اللہ دے نبی کھڑے ہو گئے۔ اللہ فرمایا ثم ادعوہن، ہن پرندے نو آواز مار، ہن پرندے نو آواز مار۔ اللہ دے نبی نے آواز دے کے آکھیا کبوتر، مفسرین فرماتے ہیں کہ جس پہاڑ دے چوٹی تے کبوتر دا قیمے دا ٹکڑا سی وہ اتھوں اڑیا، دوسرے پہاڑ تے اسے کبوتر دا جڑا قیمے دا ٹکڑا سی دے نال جا کے جڑ گیا۔ سارا گوشت اکٹھا ہو گیا، وچ ہڈیاں بھی بن گئیاں، اوپر گوشت بھی آ گیا، گوشت دے اوپر ماس بھی آ گیا، تے جلد دے اوپر بال بھی آ گئے، پر بھی بن گئے۔ کبوتر اڑ کے رب دے نبی دی تلی پہ آ کے بیٹھ گیا۔ مردہ پرندیاں نو زندہ ہوندا ویکھ کے رب دے نبی نو جڑا سکون ملیا، اللہ دے قرآن نے انہوں اطمینان فرمایا۔ فرمایا ولیکن لیطمئن قلبی۔ تائیں تے جدو حضرت ابراہیم دا نمرود نال مناظرہ ہویا نا، تے نمرود نے پوچھا تیرا رب کیڑا ہے؟ فرمایا میرا رب وہی ہے او جڑا زندہ بھی کردا ہے تے موت بھی دیندا ہے۔ انہیں 2 قیدی بلا کے جنہوں پھانسی دی سزا سی انہوں آزاد کر دیتا، تے جڑا بے قصور سی انہوں سولی چڑھا کے کہنے لگا ایک کام تے ماں بھی کر لینا، میں جنہوں چاہواں زندہ رکھاں، جنہوں چاہواں موت دیواں۔ فرمایا جاؤ چلیا، میں ویکھ کے آیا میرا رب کیویں زندہ کردا ہے، اور میں ویکھ کے آیا میرا رب کیویں زندہ کردا ہے۔ تو گرامی قدر حضرات اطمینان انہوں کیا جاندہ ہے۔ اللہ نے فرمایا ولیکن لیطمئن قلبی، تے اس مقام تے فرمایا یا ایتھا النفس المطمئنہ۔ کون ہے دیوالی نے فرمایا قرآن اہل بیت دے نال تے اہل بیت قرآن دے نال۔ قرآن مجید دے اللہ نے فرمایا فاسألوا اہل الذکر ان کنتم لا تعلمون۔ اللہ فرماتا ہے جب تانوں کسی چیز دا علم نہ ہوئے تے اہل ذکر کو سوال کرو۔ اللہ یہ نہیں فرمایا کہ اہل علم کو پوچھو، اللہ نے فرمایا اہل ذکر کو پوچھو۔ تے مولا علی فرماتے نے نحن اہل ذکر، فرماتے نے اسی اہل بیت رسول اہل ذکر ہاں۔ پتہ چلے آج کسی چیز دا علم نہ ہوئے تے نبی دی آل کو پوچھیا جاوے گا۔ آؤ نوجوانوں کے قرآن دی آیت لے کے کربلا دے ٹیکے تے کھلوتے حسین دی بارگاہ چ چل گئے تے عرض کریے لج پال دیا دو تریا۔ کسی نے حافظ کو قرآن پڑھیا، کسی نے کسی قاری کو قرآن پڑھیا، کسی نے کسی عالم کو قرآن پڑھیا۔ حسین نے اس امی کو قرآن پڑھیا جڑی امی نے محمد تو قرآن پڑھیا ہے۔ آؤ چل کے پوچھئے سونے سانو سمجھ نہیں آ رہی کہ نفس مطمئنہ کنوں کہہ دینے، تے ذرا قرآن دی تفسیر تے کرے آجے۔ ہن پڑھا قرآن میں سمندری والے ہو تو آڈا میرا باہ بڑا قرآن ہے، تے میں نے پتا تسی حضور دا تے حضور دی آل تے اصحاب دا ذکر سن کے کیویں سبحان اللہ کہندے ہو۔ رات دا بج گیا 1 تقریباً پونا 1 ہو گیا ہے، تے میں نے یہ لگے کہ جی میں محفل ہون شروع ہوئی اور اچھا بولو سبحان اللہ۔ دائیں بائیں والے سارے اسٹیج والے سارے رل کے ایک دی سبحان اللہ بولو کہ مدینے پتہ لگ جائے کہ میرے غلام میرے نواسے دا ذکر دی محفل سجا کے بیٹھے، جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چوک کے اونچا بولو سبحان اللہ۔
میں دعا کرنا شاہ جی امین فرمان قبول ہو جائے یا اللہ جڑا اونچا جا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے ہن جڑا اس تو اونچا بولے رمضان شریف دے پورے روزے مسجد نبی شریف وچ بیٹھ کے افطار کر کے آوے ہن جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے کی جاتا جڑا اس تو اونچا بولے اج جاگ دے محفل وچ حسین دی تو دے نانے دی زیارت عطا فرما ماشاءاللہ ہن کام اللہ نے رضا فرمایا یا تو النفس المطمئنہ ترجعی ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اللہ نے رضا فرمایا اے اطمینان والی جان نوجوانوں قدی سناولا پانی پتی مجددی فرما دینے انسان دی اکھ دے سامنے دی ساری کائنات اجڑ جاوے اس حالت دے اندر انسان اللہ دے ذکر دے جو سکون ملے جی میں مچھلی میں پانی جو سکون مل جائے انہی تمہیں کیا جاتا ہے آؤ در آئے ابن سامنے رکھ امام علی مقامی زندگی والا بیٹھی ہے کہ امام دا قافلہ مکہ تو مدینے والا جا رہا مدینے تو مکہ والا جا رہا حسین اللہ دا ذکر کری جا رہا قافلہ جڑے ملے مکہ آیا حسین اللہ دا ذکر کری جا رہا قافلہ مکہ تو ٹریا کربلا بن جا رہا میرا حسین اللہ دا ذکر کری جا رہا کربلا جڑے لگے گئے حسین اللہ دا ذکر کری جا رہا سات محرم نو پانی پدے ہو گیا حسین اللہ دا ذکر کری جا رہا 10 محرم دی فجر طلوع ہو گئی حسین اللہ دا ذکر کری جا رہا او دے عباس دے بادو کٹے گئے حسین اللہ دا ذکر کری جا رہا او دے اکبر دی لاش دے گھوڑے دوڑے گئے حسین اللہ دا ذکر کری جا رہا او دے قاسم دی جوانی لٹی گئی حسین اللہ دا ذکر کری جا رہا او دے آنا محمد دا بچپن لٹیا گیا حسین اللہ دا ذکر کری جا رہا او دے اصغر دے حلق کی تیر لگے ہیں حسین اللہ دا ذکر کری جا رہا او دی نکی دی سکینہ بھی روی ہے حسین اللہ دا ذکر کری جا رہا پتہ نہیں کربلا دے میدان اندر حسین اللہ دے ذکر جکنا تو سکون پہ مل جائے کہ سرنے دے دی نوگ دے چڑھیا ہے او اللہ دا ذکر کری جا رہے میری ملت نوجوانوں انہیں دکھاں وچ بھی رب دے ذکر جی سکون ملے انہوں نفس مطمئنہ کہندے نے تے جے کوئی ناراض نہ ہوئے تے میں کہہ دے میں یا ایتھا النفس المطمئنہ اتو آواز آئی اے حسین اے حسین آئی نفس مطمئنہ ہے نا اکھیا اے حسین اے اطمینان والے جی مولا میرا دل کردہ شاہ جی میں ترجمہ کرواں حضرت پیر باہو کو لوں سننی ماں دا پتر بولے سبحان اللہ میں تو انہوں مدینہ تو کربلا لے کے جانا ہے میں نے جڑا موضوع انتظامیہ دیتا میں انشاءاللہ ادھے تے بیان کرنا ہے مگر میں جڑی قرآن دی آیت پڑھی ذرا دی تفسیر سن لو یاد رکھو کربلا کوئی صرف حادثہ نہیں نا کربلا تے ٹپے تے کھلو کے حسین قرآن دی آیتاں دی تفسیر کیا کر رہا ہے میں ایک قائدوں تے بحث کرا میں نے وقت درکار ہے عارفان دے سلطان ایدہ رنگ پیش فرمایا آپ ہی رضا فرما دینے عاشق ہوئے
وانگ پہاڑا نہیں بولے سبحان اللہ بھائی عاشق ہمیں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑا الف لام میم حسب الناس ان يتركوا ان يقولوا آمنا وهم لا يفتنون مولانا ظفر علی خان نے آکھا سی یہ قتل گئے الفت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا ایڈا کم سوکھا عشق دا دعویٰ اتھے پتر کو کھانے پہندے نے اتھے چھری پتر دے حلق تے رکھنی پہندی ہے اتھے سر نیدیاں تے چڑھ دے نے اتھے سولیاں تے چڑھنا پہندے ہیں جا کے یار دا دیدار ہوندہ ہے ایڈا سوکھا کم عشق اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام تے جدو آیا نا امتحان میں تانوں کربلا سمجھاواں کربلا ہے کی اب بچہ پیپر دے وے ہی نا تے پاس ہو سکتا ہے پتہ چلیا پہلے امتحان ہے پھر پاس ہے پھر اگلی کلاس ہے تو جب امتحان دے وے ہی نا تے پاس بھی نہیں ہو سکتا تے اگلی کلاس ہے بھی نہیں جا سکتا پتہ چلیا امتحان ضروری ہے امتحان ضروری ہے پڑھا قرآن کے امتحان ضروری ہے جڑا جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ پھڑ کے چکے بولو سبحان اللہ میں تو آڈا امتحان لین لگا گل میں امتحان نہیں کرن لگا عشق کی میں امتحان لیتا ہے آج جڑا کربلا ہے نا عشق دی وادی ہے عشق دی عشق پوڑی ہے بابا بلے شاہ نے فرمایا پہلی پوڑی عشق تیرے دی پل سراتے ڈیرا فرما دینے پہلی پوڑی عشق دی تے پیر رکھیے تے ایڈی ڈاڈی ہے کہ جی میں پل سرات تے پیر رکھ دیتا ہے اگلیاں منزلہ دا کی حال ہوئے گا عشق دی پہلی پوڑی ایڈی ڈاڈی کہ پل سراتے ڈیرا میری ملت دے نوجوانہ جب او امتحان لیتے آوے نا تے نبی دے موڑے تے کھیڑن والے نو نیدیاں دیاں سولاں تے نیدیاں دیاں نوکاں تے چڑھا دیتا ہے جب او اپنیاں بے نیازیاں وکھاوے جب او امتحان لیتے آوے سنو قرآن اللہ نے رضا فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ وَلَنَبْلُوَنَّكُمْ لام تقید بنون تقید ثقیلہ اتنی تقید ہے کہ قسم دے معنی دے دی اللہ نے فرمایا بندہ میں تینوں ضرور بھی ضرور آدم آماں گا 5 پرچے لے کے یا اللہ کیڑے فرمایا من الخوف پہلا خوف دا پرچہ والجو دوسرا بھوک دا پرچہ ونقص من الاموال کدے تیرے مال سے گھاٹا پا کے پرچہ فرمایا والانفس کدے تیری جان لے کے تے بس ثمرات آخر تے سارے تو ڈاڈا تے اوکھا تیرے پتر لے کے تیری اولاد لے کے تیرا پھل نہ کے آدم آماں گا نوجوانوں بڑیاں امتحان دیتے بڑیاں امتحان دیتے پر جدو آئی نا ابراہیم خلیل اللہ دی واری 5 پرچے حل کر دیا 120 سال لگ گئے کنے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا 120 سال لگے نا رب دے نبی نو امتحان دے دیا پر باپ محمد تو ڈویشن پڑھن والیا میں تیری عظمت تو صدقے جاواں اوتھے 5 پرچے حل کر دے 120 سال لگ گئے ایتھے 7 محرم دی فجر ویلے 5 امتحان کٹھے حسین دی ذات پہ آ گئے انہیں ڈویشن محمد تو پڑھی سی انہیں 10 محرم دی اثر نہیں ہوندی تھی سارے حل کر کے وقت دیتے انہیں اثر نہیں ہوندی تھی 10 محرم دی سارے حل کر کے وقت دیتے جب ابراہیم نے دیتا نا امتحان تے 5 پرچے پاس کیتے تے اللہ پتہ کی فرمایا اللہ فرمایا انی جاعلک للناس اماما اللہ فرمایا ہن میں تینوں لوگوں دا امام بناواں گا ہن میں تینوں لوگوں دا امام بناواں گا توجہ میرے ول کرے جو ہن میں تینوں لوگوں دا امام بناواں گا سوکھا کر کے عرض کراں اے تسبیح دے 100 دانے ہوندے وچ تے امام ہوندا ہے نا پر کدے غور کیتا جے تسبیح دے ہر دانے چ دھاگا ایک باری گزردا ہے پر او جڑا امام ہوندا نا او دے چ 2 باری گزردا
میرے بابا جی تاجدار چورا شریف میں فرمان لگے پتر جنہیں دنیا دا امام بننا ہوئے نا انہوں دھاگا بھی 2 باری گزارنا پہندا ہے تے جے مصیبتاں دا دھاگا 2 باری وچوں نہیں نہ گزار سکدا پھر چپ کر کے دانا بن کے تے مقتدی بنیا رہے پھر امام بنن دی تمنا نہ کرے تے جے امام بننا نا پھر دھاگا 2 باری مصیبتاں دا گزارنا پینا ہے جدو ابراہیم اللہ نے فرمایا انی جاعلک للناس اماما ہن میں تینوں لوگاں دا امام بناواں گا اسی ایویں نہیں امام حسین کہندے اسی ایویں نہیں کہندے امام حسین امام حسین او جڑا ایک پتر ذبح کرن لے کے جاوے اونوں بھی ذبح نہ کرے اونوں بھی چک کے گھر لے آوے تے او دی جگہ دمبا ذبح کراوے او تے امام ہے تے جڑا سارے قربان کراوے او نہیں امام قربان کرا لے چلنا بابا بلے سعادت بے مرشدہ چپ رہے تو مرشد والا بولے سبحان اللہ اسٹیج والے ادھر اونچا بولے میں نے پتہ لگے میرے گوانڈی جاگ رہے ایویں نہیں بابا بلے شاہ نے فرمایا آپ فرماتے نے عشق کردا سدا اپنی مرضی دے کمائے کردا سدا اپنی مرضی دے کمائے راوے خدا راوے خدا جتھے چاہے چکا دے عاشق دا سر سر نہ کعبہ نہ کربلا سنت و جماعت فیضان چورا شریف فیضان حضور مجدد نفسانی جنہوں سمجھا یہ بولے سبحان اللہ عشق دا دعویٰ کو سوکھا ہے عاشق ہوئے عشق کماوے تے دل رکھی وانگ پہاڑوں دل رکھی وانگ پہاڑوں میری ملت نوجوانوں اللہ نے فرمایا یا ایتھا النفس المطمئنہ اے اطمینان والی جان کربلا دے ٹبے تے کھلو کے عرض کیتی جی مولا فرمایا ارجعی الی ربک راضیۃ مرضیہ شاہ جی میں تفسیر کراں سامنے ہون پتراں دی لاشاں سجے پاسے پیراں دی لاشاں کھبے پاسے بھتیجے تے بھانجے دی لاشاں تے پیچھے غلاماں دی لاشاں سمندری والے ہوتے ضلع فیصل آباد والے ہو اللہ نہ کرے گھر چ ایک میت ہوئے نا تو رات نیند نہیں ہوگی وہ دے بیٹے کتر لاشاں دا ڈھیر تے بیگانے ایک بھی نہیں کدے پتراں وال کدے ویراں وال کدے بھتیجے تے بھانجے تے کدے غلاماں وال ویکھ کے تے آسمان وال ویکھ کے کہندے نے راضی ہیں نہیں سمجھے تے میں آسان کر دے ہوں لاشاں تے ڈھیر تے کھلو کے تے پوچھدے نے راضی ہیں کہ ہور دیواں تو آواز آئی تو راضی ہیں آسمان ول ویکھ کے رو کے دتی بی علامہ قبر دے کے بھی راضی ہوں میں عباس دے کے بھی راضی ہوں میں تے قاسم دے کے بھی راضی ہوں میں تے اپنا اون تے محمد دے کے بھی راضی ہوں میں تے اصغر دے کے بھی راضی ہوں میں اپنا ہور دے کے بھی راضی ہوں اپنا بچپن دا یار وہاب بن عبداللہ قلبی دے کے بھی راضی ہوں عرض کیتی اللہ بس تو راضی تو آباد آئی ارجعی الی ربک راضیۃ مرضیہ فرمایا حجے بھی میری رضا میں پوچھنا والے
میرے نا تے مر جائے حسین میں وہ تے بھی دیکھو لوکو کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے لاشاں دی منڈی حسین لا کے دین نانے دا وکد نہیں لے آئے آکھیا جڑی قیمت نانے دا دین بچے گا میں قیمت دے کے بچاواں گا پر اج جو لینا ہی لے لے جو لینے گا لے لے اور قیامت تک لکھاں یزیدی بھی آن میرے نانے دا قرآن ریت زمین تے نہ ڈگن دے جو لینا ہی اج ہی لینا انہیں سبوں کو جی ماریا میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا اٹھ دلا چل ڈھونڈنے چلی اٹھ دلا چل ڈھونڈنے چلی یار گھری نہیں مل دے بن تکلیفوں لب دے نہ ہی جو محرم نے دل دے بن تکلیفوں نہیں مل دے بن تکلیفوں نہیں مل دے جڑے اپنی محرم دل دے اے اخروٹ دے اندر مغز ہوندا نا تے جے کھاون نو دل کرے تے کی کریدا چوٹ لگائی دی بولو ہی نہیں سبحان اللہ بھائی پہلے چوٹ لگانی پہنی شاہ جی پھر مغز نہیں کیوں بھائی انجمن والے پھر چوٹ لگا کے مغز کٹ کے کھائی جائے پتہ لگے چوٹ ضروری ہے گندم دا دانا ہوئے ان ساری زندگی قیامت تک کرسی تے رکھ دیو اگے گا نہیں تے جے انہوں تھوڑا جا زمین دے وچ دبا دیو پھر او دے لگے گا پودا بولے نہیں ہے جو سبحان اللہ اچھا میں قرآن پڑھ دینا اللہ نے فرمایا مثل الذین ينفقون اموالهم في سبيل الله كمثل حبة انبتت سبع سنابل في كل سنبلة مئة حبة والله يضاعف لمن يشاء والله واسع علیم اللہ فرماتا ہے جدو دانا زمین چ بیج دیو نا پھر وہ ایک دانا زمین دے نیچے جاندا ہے او دے تے لگدا پودا اس پودے نو لگدے نے 10 سٹے تے ہر سٹے تے پھر 100 دانا بیجے کنے ایک اتے لگے 10 سٹے ہر سٹے تے 100 دانے بیجیا سی ایک پتہ لگے وہ ایک دے وچ بتھیرے سن پر اگیا کدو جدو زمین دے وچ رلیا انسان بھی انی دیر تک پھل نہیں لگتا جب تک رولنا کہ دانا خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے انسان کبھی میں رواں بھی اے سی والے کمرے تے موسم صرف میں کھڑکی چ ویکھاں سردیاں چ میں رواں ہر ویلے ہیٹر والے کمرے تے گرمیاں چ رواں اے سی والے کمرے تے مینوں عظمتاں بھی مل جان تے مینوں بلندیاں بھی مل جان تے میرا نام بھی بڑا ہو جائے میری عزت بھی ہوے تے شہرت بھی ہوے نہیں پہلے چکی وچ پیسنا پیندا پھر مہندی ہاتھ تے لگدی پھر رنگ دیندی ہے پر پہلے پسنا پیندا جب تک پسنا جاوے امتحان نہ دے پاس نہیں ہو سکتا ایویں نہیں مصطفیٰ نے سینے تے بٹھا کے حسین نے ٹیوشن پڑھائی پتہ سے امتحان بڑا ڈاٹا ہے پاس کرنا میرے لال نوجوان جب تک انسان امتحان جو نہ گزرے نو کامیابیاں عظمتاں نہیں ملدیاں امتحان ضروری ہے کربلا امتحان اج میں تانوں او دا ذکر سناون لگا سناواں تھوڑا جا ہولا بولو بار بار نہیں جانے چلے ہاتھ تے چھکنے نہیں نہ مت کدھر کوئی شہید نہ ہو جائے لنگر مینوں نہیں پتا ہے کہ نہیں پر یہ مینوں پتا وڈی عید والا تساں اج تک جوڑ کے رکھے جدا کھائیے
چھوٹی عید ایک دن ہے تے وڈی لنگر والی بھی 3 دن تے دن بھی تینوں رولے والے چند دی 10ویں 11ویں تے 12ویں آج ایک کو بیلی کہے نا میں 11ویں نہیں کھاندا اللہ فرماندا 11 مہینے نہ کھا تیری مرضی پر آلے دے وڈی عید دیہاڑے میں تینوں حسین دی 10ویں بھی کھواواں گا غوث دی 11ویں بھی کھواواں گا محمد دے میلاد دی 12ویں بھی کھواواں گا جدا کھائیے خدا گائیے جی امی دس کے بھیجا تو پلے آئی حضور دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ یار فریتے چھپ جو کہ ایک دوسرے نے پورا سال کہنا آؤ بازارے جتھے نبی پاک دے دوترے دا ذکر ہوندہ سنی سبحان اللہ کہہ کے جا دے نوجوانو آج مودا ذکر سنا من لگا جتا ساؤن نو دل کرے نا کہ سیدہ زہرا دی گودی چے ساؤ جائے او دا شاہ جی کھیڈر نو دل کرے محمد دے بوٹے آتے چڑھ کے بیا جا رہا ہے انجمن گدا یعنی مدینہ مرکزی انجمن دے اراکین دے نام کر لگا جدو چاڑی گھوڑیاں تے نبی تے جاوے تے جڑا بے نبی دے موڑیاں تے جاوے کائنات دی جڑی سب تو بلند جگہ او دا نام عرش الہی ہے تے سنے جوڑے عرشاں تے چڑھ جاون والے میرے نبی عرش تے چڑھ کے تے سنے جوڑیاں تے عرش میرے نبی دی جُتی دے تلے دے نیچے او جی دی جُتی دے تلے دے نیچے عرش الہی حسین دے موڑیاں تے چڑھ کے جڑا بھائی نبی دے موڑیاں تے جاوے تے جڑا بھائی نبی دے موڑیاں تے جاوے بڑا قرآن جڑا بھائی نبی دے موڑیاں تے جاوے سبحان اللہ اللہ نے قرآن مجید ایک صندوق کا ذکر فرمایا بنی اسرائیل کو یہودیاں کو ایک صندوق سامنے لاکے تے اللہ کر دے یا اللہ صندوق دا واسطہ ہے اسی قوم حمال کا دینا جنگ کرن چلے سانو فتح دے دے اللہ فتح دے دے صندوق سامنے رکھ کے کہندے یا اللہ پتر دے دے اللہ پتر دے دے صندوق سامنے رکھ کے کہندے یا اللہ صندوق دا صدقہ بارش پا دے اللہ بارش نازل فرما دیندا ہے جب تک کہ صندوق یہودیاں کو رہا انی فقدکم علی العالمین دا تاج نہ دے سر کریا آج بھی یہودی اس صندوق پہ ڈھونڈ دے بادشاہ بخت نصر نے انہاں کو صندوق ہو کے کدھر زمین پہ دفن کر دیتا اس دن تو بعد یہودی دنیا جو ذلیل ترین مخلوق ذلیل ہو گئے آج بھی یہودی اس صندوق پہ ڈھونڈ دینے کدھے او مل جائے نا کہ سارے عالمین دا تاج ساڑھے سرہ پہ ساج جائے اس صندوق کے جو ہے کی اللہ نے قرآن جو دسیا صندوق چکی ہے سنیے قرآن اللہ نے رضا فرمایا کہ فرمایا آیت ملکہی ایاتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ وآل ہارون تحملہ الملائکہ اللہ نے فرمایا صندوق دے اندر موسیٰ دے رومی اولاد دلر جائے مفسرین فرما دینے صندوق سے موسیٰ دیاں جتیاں آنے ہارون دا امام آئے اللہ دے نبی دیاں نشانیاں آنے منو سلمہ دے ٹکڑے نے اللہ نے فرمایا تحمل الملائکہ اللہ نے فرمایا صندوق نو فرشتے موڑیاں دے جھک دے پھر دے سمندری والے ہو اور جدے بچ موسیٰ دیاں چپیاں انہوں فرشتے موڑیاں دے جھک دے پھر دے اور دی شان ہوئے گی جنہوں محمد موڑیاں دے جھک دے پھر دے جدے بچ موسیٰ دیاں جتیاں انہوں فرشتے موڑیاں دے جھک کے پھر دے اوہ دی شان ہے جنہوں کملی والے موڑیاں دے جھک کے پھر دے بولو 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 سبحان اللہ وہ جیڑی حلیمہ دی داچی کے کملی والا بہ جائے میلاد مہینے ہر سال اس ڈاچی دیا دیسی تعریفاں کریے تے جڑا بھائی نبی دے موڑیاں تے جائے بھائی جڑا بھائی نبی دے موڑیاں تے جائے اچھا جڑا بھائی نبی دے موڑیاں تے جائے پتہ مکہ دا دیہاڑا تے مولا دی کنجا تے بیٹھ کے بت پہ توڑ دے میرے نبی اج ویکھ کے فرمایا کی پیا کرنا ہے تے حسدا کیوں ہے عرض کیتی کملی والیا تواڈے موڑیاں تے بیٹھا قسم خدا دی انج پیا لگدا جویں خدا دا عرش میرے سر دے نال پیا لگدا ہے تے جے اجازت دیو تے میں عرش دا پاوا پھڑ کے زمین تے لے آؤں میرے نبی فرمایا چپ کر کے کرو جڑے کام لایا مولا علی جدوں
وہ تو توڑ کے نبی دے کنھے تو چھلانگ لگائی زمین تے آئے نا کہ آپ مسکرا رہے حضور پر میں پھر پہ ہنسنا ہے ہن کی عرض کی تھی یا رسول اللہ خدا دے عرش تے چھال ماری سٹ نہیں لگی میرے نبی فرمایا تینوں عرش تے چڑھاون والا نبی ہوے لاؤن والا جبریل ہوے سٹ کیویں لگ سکدی سی پتہ چلیا جڑا پیر نبی دے موڈیاں تے جاوے سیال کوٹی پنجابی ٹھیس زبان چاکھاں او ٹھیٹھ زبان پنجابی چاکھاں جڑا نبی دے موڈیاں تے شاہ جی بیٹھ جائے نا او دا سر خدا دے عرش دے نال کھیندا ہے بولنا ہی نہیں سبحان اللہ جڑا بے نبی دے بولنا ہی نہیں جڑا بے نبی دے جڑا بے نبی دے ایک حدیث سن لو تے پھر میں تانوں شعر سناواں تے رل کے پڑھیے ایک دن جبریل آئے میرے نبی دی بارگاہ وچ وحی سناون لگے تے سید العالمین نے فرمایا روز ادھر بھی پیغام لے کے انہاں کدے میرا بھی لے جائے گا عرض کی جی تسی بھی فرماؤ میرے آقا نے فرمایا جا جبریل میرے مالک نے پوچھ کے آ کہ یا اللہ تیرا حبیب پوچھ دے تینوں کائنات چنگی جگہ کیڑی لگدی تے مندی جگہ کیڑی لگدی جبریل بڑے چاہی گئے تھوڑی دیر دے بعد آئے تے عرض کیتی جی اللہ کہندا مینوں چنگی جگہ مسجد تے بری جگہ بازار لگدی ہے حضور نے کہا رحمت اٹھا کے دیکھا جبریل دا رنگ اڑیا بال بکھرے حال بے حال میرے آقا ویکھ کے فرمایا جبریل ایک ہی حالت بنائی عرض کیتی جی روز اللہ دا پیغام لے کے آوندا سا اج پہلی وقت تہاڈا لے کے گیا تے میں جا کے سدرہ تے عرض کیتی اللہ تیرے ماہی دا میسج لے کے آیا یہ تے پوچھ کسے محبوب والے کلو جدو یار دا میسج آ جائے جبریل آ کے عرض کیتی یا اللہ تیرے محبوب دا سنیہا لے کے آنا تیرے یار دا میسج تے پیغام لے کے آنا میں جدو انی عرض کیتی نا عرض کیتی کملی والی اللہ دی آواز جبریل ذرا نیڑے آیا میں نیڑے گیا اللہ دی آواز ہور نیڑے آیا ہور نیڑے گیا اللہ فرما ہور نیڑے قریب بنا لیا میرے تے اللہ کے درمیان 70,000 پردے رہ گئے وہ تجلیات ویکھ کے آیا جڑی میری برداشت وچ کوئی نہیں سمندری والے جڑا نبی دا پیغام لے کے جاوے او تے رب دے اینا نیڑے جاندا ہے او کتے پہنچدا ہوے گا جڑا بیٹھا ہے محمد دے موڈیا جڑا پیغام لے کے جاوے او تے رب دے نہیں نیڑے جاوے تے جڑا بے موڈیاں تے جاوے سبحان اللہ بولیا جی سبحان اللہ سبحان اللہ جڑا بے نبی دے موڈیاں تے جاوے ہن میں لگا شعر پڑھن رل کے پڑھو گے بھائی ہاتھ کھڑا کرو بھلا جن میرے نال بیٹھ کے پڑھنا آ ویکھو بھلا کنے ہاتھ نہیں کھڑا کیتا اچھا سارے پڑھو گے کوئی رہ نہیں گیا بھائی میں پتہ کیوں ہاتھ کھڑے کرائے یہ نہ سمجھے جے کو ضرورت ہے مینوں ضرورت نہیں وجہ ہے کہ نہ انتظامیہ والے وہ یاد جی وہ نوجوانوں کو مصر دی منڈی تے بازار لگا تے وچ ایک وڈیری جی مائی تے منڈیاں نوں پئی آکھے وے منڈیو پیچھے ہو جاؤ وے رستہ دیو وے ہٹو وے بچو او منڈا کہن لگا بھائی کدھر کہن لگی سنیا یوسف پہ وکدا ہے آکھیا وکدا تے تو کدھر آکھن لگی میں بھی خریدن آئی ہاں آکھیا ماں اتھے تے شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دسدا پیا ہے بھاری کیا لگا اتھے تے عزیز مصر تے بادشاہ مصر نے سارا دولت تے پورا خزانہ ایک پلڑے چ بٹ رکھیا ہے تے یوسف دوجے پلڑے چ تے یوسف والا پلہ اجے بھی باری تے وکدا نہیں پیا تے تو کادے نال خریدیں گی کہہ لگی میں گھر بیٹھی تے میں منادی سنی تے اعلان سنیا یوسف اونوں ملنا ہے جڑا ساری دولت لے کے آوے گا تے میں ساری لے آئی اماں تیری ساری دولت ہے کنی کہہ لگی بے پترا میں 12 سیر سوتر دیاں اٹیاں وٹ کے رکھیاں میں ساریاں ہی لے آیا آکھے 12 سیر سوتر دیاں اٹیاں آکھیا ماں ایتھے تے یوسف خزانے تے نہیں وکدا تیریاں سوتر دیاں اٹیاں کون پوچھے تے مائی رو پئی تے رو کے کہن لگی مینوں پتہ ہے یوسف اٹیاں تے نہیں وکدے پر میرا جی کردا جدوں قیامت نوں یوسف دے خریداراں دا نام ہوے گا جتھے خزانے والیاں دا نام ہوے گا وچ اٹیاں والیاں دا بھی نام ہوے گا بس میرا بھی آئے دل کردا رل کے پڑھو جتے قیامت نو بڑے بڑے نات خانہ دا نام ہے ساڈے مسکیناں دا بھی تے نام آوے گا اس واسطے میں کہیا سارے رل کے پڑھیے بھائی رل کے سارے نہیں ہے کہ نہیں میں پڑھاں گا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے پر جدوں میں آکھاں نا خیر البشر کی آنکھ کا تارا جڑا نا حسین نہیں ماں دا پتر وہ ہاتھ چکے نا جتے کنارہ مار کے آکھے حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا جڑا
حسینی نہ ہوئے وہ یزیدی ہوتا ہے اسی تے ساری حسینی بیٹھے ہیں کہ اسی تے کر رہے ہیں پیران دے پیر دا ذکر سارے پیران دے پیران دا ذکر خیر البشر کی آنکھ کا تارا سارے اجے بھی نہیں بولے کہ یہاں ہاتھ نہیں چکے میں انہوں نے نہ پیغام دے لگا جنہاں ہاتھ نہیں کھڑے کیتے اے پتہ کیوں میں کہہ رہے ہیں اس طرح کر کے سے کیوں میں کہہ رہے ہیں اونچا بول رہے ہیں اے ساڈے دروازے سویرے منگتا آوے نا اے منگتے دا کام ہوندا صد مارنی صدا دینی ہے آواز گدا رونق دربار کریم صدا دیندے نے منگتے او کہندا گھر والے تیری خیر ہوئے گھر والا توجہ نہ کرے تے کہندا تیرے کاروبار دی خیر ہوئے او نہ دے تے کہندا تیرے بچیاں دی خیر ہوئے آوے نا بچے دی گل پھر دل کر دے کچھ دے دے میرے بچیاں دی خیر پہ مانگدا ہے مرد کیتی یا اللہ جے تیرے کولوں منگنا ہوے اللہ کہ جے تو آکھے نا ربا تیری خیر ہوے تے اللہ فرماندا واللہ خیر اللہ فرماندا میں اللہ آپ ہی خیر تو آکھے ربا تیرے کاروبار دی خیر ہوے تے اللہ فرماندا کاروبار میرا کوئی نہیں تے جے نقل کفر نہ باشد کوئی آکھے کہ ربا تیرے بچیاں دی خیر ہوے تے اللہ فرماندا لم یلد ولم یولد بچے میرے کوئی نہیں تے اللہ پھر تیرے کولوں کیویں منگیدا ہے اللہ فرماندا میرے تے کوئی نہیں ایک میرا یار ہے او دے بچیاں دی خیر منگدا میں جو منگے گا دے دے ہن سمندری تے بازار چ جنوں بیٹھے لگدا نا مینوں انج پیا لگدا جویں نبی دے بوئے تے بیٹھا تے خیرات نبی پاک دے دیدار دی پیا مانگنا او منگے میرے نبی دے بچیاں دی خیر لکھا جے کملی والا خالی نہیں بھیجے گا ہن سارے مل کے صدا دئیے خیر البشر کی آنکھ کا تارا پھر بولیا جے تارا آئیے سارے مل کے پڑھیے خیر البشر کی آنکھ کا دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت ہے وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے ہر قوم کہہ رہی جنت میں آتے بھی جنت تیرے پلے کی ہے جنت دو دس میں آتے بھی بڑیاں بد بڑا کر رہی ہیں تیرے پلے کی ہے دو دس کبھی گیا جب بڑے بڑے بادشاہ میرے کول ہے آج نمرود میرے کول ہے آج فرعون میرے کول ہے آج شداد میرے کول ہے آج حمان میرے کول ہے نی جنت تیرے پلے کی ہے اللہ جنت نہ فرمایا دو دس نہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین حسین یاد حسین یاد حسین کہہ رہی ہے ہمارا حسین اسی رب کو 5 ویلے نماز پڑھ کے جنت مگنی بھی چاہیے وہ جنت کنی کو سونی ہوئے گی جیسے کملی والا ہوئے جنت ہے ہی ہو نا جیسے کملی والا ہو سے فرمائے ماں بھائی نہ بیتی وامین بری روزہ تم میرے حاضر جنت وہ جڑی 5 ویلے کملی والے دے قدم چومے اس زمین جنت بن جاتی مگنی بھی چاہیے وَأَدْخِلْنَا الْجَنَّةَ مَعَ الْأَبْرَارِ پر اسی رب تو جنت مانگنے جنت رب کل حسین مانگ دیئے جنت بھی کہہ دیئے ہمارا حسین ہے نہیں دوزخے تیرے کل فرعون تو میرے کل حسین جنت بھی
کیا کہ ہمارا حسین ہے اسی کیوں نہ کہ ہمارا اسی تے اودے نانے دے ٹکڑے تے پلنے ہاں نا ایتھے ایک ہندو شاعر کہندا اے ابن علی اگر تو یہاں ہند میں آتا اے مدینے تو کربلا والے جان والیا کدے تو آندا ایتھے ساڈے کول کہندا اے ابن علی اگر تو یہاں ہند میں آتا بھگوان سمجھ کے تیری پوجا کرتے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے نوجوانوں اللہ نے میرے نبی نو پتر عطا کیتا وہ کنا کو سونا ہوئے گا وہ جڑا میرے نبی دا پتر ہوئے گا نام رکھا میرے نبی نے اپنے پتر دا ابراہیم کڈا سونا حضرت یوسف علیہ السلام اللہ نے حسن دے 10 حصے کر کے بچو 9 حضرت یوسف نو دیتے ایک حصہ پوری کائنات تقسیم کیتا تے علماء فرماتے ہیں جڑا کائنات تقسیم کیتا او دے وچ بھی یوسف دا حصہ ہے کیونکہ یوسف بھی کائنات دے وچ اچھا حسن دے 9 حصے دا کلا مالک تے 10ویں دا حصے دار او یوسف پر علماء فرماتے ہیں حضرت یوسف نو حسن اپنی ذاتی حضرت سارا کو ملیا سی کائنات دی جڑی سب تو خوبصورت عورت ہے حضرت اما حوا ہے اما حوا دے بعد جڑی کائنات دی سب تو خوبصورت ترین عورت ہے حضرت سارا حضرت ابراہیم دی بیوی حضرت یوسف دی دادی یوسف علیہ السلام نو حسن اپنی دادی سارا ولو ودیت ہویا سی اچھا جے سارا دا پترا ایڈا سونا محمد دا پتر کنا کو سونا ہوگا وہ جی دے بیچ نبی دا خون ہوئے سیدادے آ بیٹھے کہ آج 15 صدیاں بعد ایڈے سونے نے بولے ہی نہیں سبحان اللہ تے جڑا ڈائریکٹ پتر نبی دا ہوئے وہ کنا کو سونا ہوئے گا جی دے بارے میرے نبی نے فرمایا جے میرا پتر ابراہیم زندہ رہندا تے میرے بعد نبی بندا پتہ چلے او دے وچ نبیاں والیاں صفتاں ہے سن میرے نبی نے فرمایا لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب فرمایا جے میرے بعد نبی بندا تے میرا عمر نبی بندا پتہ لگیا عمر فاروق وچ بھی نبیاں والیاں صفتاں تو یار حضرت ابراہیم میرے نبی دے بیٹے او مدینے دے باہر ایک لوہار دا گھر سی لوہار دا تے حضور نے نا حضرت ماری قبطیہ دے او اوتھے رکھیا تے آپ نے فرمایا انہوں اوتھے پالو روز میرے نبی لوہار دے گھر پتر نو پالن واسطے تے ویکھن واسطے تے پیار کرن جاندے نے یار او لوہار دیا نا پھٹی دی وجہ تو اگ دی وجہ تو دیواراں تے چھت بھی کالی ہو گئی نبی پاک نے اس کالیاں دیواراں تے چھت دے تھلے جا کے بیٹھ جانا پتر نو گود چ لے کے چمنا او دی عاجزی تو صدقے جاواں میرے نبی نے فرمایا میرا پتر زندہ رہندا تے نبی بندا غور کریا جے سمندری والے ہو پچھلے نبیاں دے پتر نبی بنے ہاں آدم علیہ السلام نبی انہاں دے پتر حضرت شیس نبی حضرت ابراہیم نبی انہاں دے 2 پتر اسحاق تے اسماعیل نبی انہاں دے یعنی اسحاق نبی انہاں دے پتر یعقوب نبی انہاں دے پتر یوسف نبی زکریا نبی پتر یحییٰ نبی داؤد نبی پتر سلیمان نبی پچھلے نبیاں دے پتر نبی بنے یہ ساڈے نبی دا پتر نبی نہ بندا انہاں یہودیاں قیامت تک مسلماناں نو میں نے مارنے سے ساڈے نبیاں دے پتر نبی بنے مسلماناں دا پتر نبی نہیں بنے مسلماناں دے نبی دا پتر نبی نہیں بنے اللہ نے اپنے محبوب نو 3 پتر تے 4 بیٹیاں دتیاں بیٹیاں تے جوان ہویاں پتر 55 اللہ نے واپس رہ لے کیوں اللہ فرما سونیا تیرے اوتے میں ختم نبوت دی مہر لا کے بھیجے تیرے بعد کو کانا تے کوجا ایک پاسے رہ گیا تیرے بعد تیرا پتر بھی نبی ہون دا دعویٰ کرے تیرے رب دی غیرت ہوئے بھی برداشت نہیں ہوگا جڑا نبی دی ختم نبوت دا پہرے دار ہے او بولے سبحان اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت محمد دے بعد محمد دا پتر بھی نبی بنے میرے رب دی غیرت تو برداشت اے تسی سمندری والے اپنے گھر دے باہر بورڈ لگا دے وہ بغیر اجازت اندر آنا منع ہے تے جڑا کندھ ٹپ کے آوے وہ کی ہوندا چور تے جتھے رب نے خاتم النبیین دا بورڈ لایا ہوے جڑا میرے نبی دی ختم نبوت تے مارے ڈاکا تے اکھوں ہوے کانا رنگ ہوے کالا تے آکھے میں محمد دی ریس کرنا میں نبی ہاں اور لعنتیا
بیوی تیری آنکھیں نہ لگے، پتر تیرا آنکھیں نہ لگے، بچے تیرے آنکھیں نہ لگن، تیری سعودیاں کردا جدے چن بھی آنکھیں لگدا تے سورج بھی سچی دسو یار، پڑھے لکھے بیٹھے مینوں سچی دسو، محمد ورگے سونے نبی دے بعد رب نو ایڈے کوجے دی لوڑ بھی کیڑی سی؟ منہ نہ متھا تے جن پاڑوں لتھا تے آکھے میں نبی ہاں، اکھ ہوے کانی، رنگ ہوے کالا، میں تے شاہ جی کہنا ہونا وا ہے تے ہے ہی کالا تے کو جانا، اور لانتیا تو کدے چن دا ٹکڑا بھی ہوندا سا تینوں پھر بھی محمد دی جتی دی نوک تو وار کے سٹ دیندا سی۔ اکھو کانا ایک بتی والا ٹرک ہوئے نا تے پاکستان دی ٹریول پولیس دا چلان کٹ دیندی ہے، تے جتھے ایک اکھ والا ٹرک نہیں چل سکدا اوتھے ایک اکھ والا نبی کیویں چل سکدا؟ علماء دی نظر کرنے لگا مولانا محمد عمر اچھروی رحمت اللہ علیہ، مناظر اسلام بہت بڑے مناظر لاہور تے اچھتے دے، آپ دا مناظرہ ہو گیا کہ مرزائی نال، تے آپ نے انہوں فرمایا لانتیا تیرا تے اے جھوٹا نبی تے دی اکھ کانی ہے، تے اللہ نے قرآن جو فرمایا ایک کانا کافر ہے۔ عمر صحیح بھی بڑا حیران تے مسلمان بھی سارے حیران تے عالم بھی بڑے حیران، انہوں نے آخیا قرآن پاک چ کتنے لکھا کانا کافر ہے؟ عمر صحیح کہنے لگا جے تسی قرآن دی آیت میں ثابت کر دیو کانا کافر ہے تے میں تہاڈے نبی دا کلمہ پڑھ لواں گا۔ مولانا عمر اچھروی رحمت اللہ علیہ فرما لگے سنو پھر قرآن، آپ نا بڑے سونے انداز دا قرآن پڑھ دے سن، جی آکھو تے میں بھی انہاں دے انداز پڑھ کے آپ نے فرمایا میں قرآن تو ثابت کرنا ہے کانا کافر ہے، انہاں کہا جی پڑھو قرآن۔ مولانا محمد عمر اچھروی رحمت اللہ علیہ فرمان لگے، آپ فرما دے اللہ فرما دے وَكَانَ مِنَ الْكَافِرِينَ۔ وہ جڑا عربی دا کان اسی نا آپ نے انہوں پنجابی دا کانا بنا لیا۔ فرما دے آپ ایک اللہ دا قرآن کی کہنا ہے، فرما دے اللہ فرما دے وَكَانَ مِنَ الْكَافِرِينَ۔ اللہ کہندہ ہے کانا کافر ہے، بولو سبحان اللہ۔ بس میں تو تاجدار ختم نبوت دا عقیدہ ایک ہی جملے چ سمجھا دیواں، میرے تے ملت دے نوجوانوں یاد رکھیو، جیڑا کملی والے نو نبی نہ منے او بھی مسلمان نہیں، تے جیڑا کملی والے نو آخری نبی نہ منے او بھی مسلمان نہیں۔ تو میرے نبی نے پتر اپنے بائیں زانوں تے بٹھایا، او پتر جنوں میرے نبی فرما میرے بعد زندہ رہندا تے نبی بندا، سجے زانوں تے امام حسین نو بٹھایا، ایک باری پتر دا منہ چومدے نے تے ایک باری دوترے دا منہ چومدے، بھائی سکھ پتراں دی ڈاڈی ہوندی سی، آکھن لوگ سیانے اے میواں نبیاں بھی مگیا کر کر گزر بہانے، میرے نبی پتر تے دوترے دا منہ چومدے، مولانا جامی فرماتے نے اچانک نگاہ اٹھی تے ویکھیا جبریل دروازے چ کھڑے، میرے آقا فرمایا جبریل کدھر آئے ہو؟ عرض کیتی سونے اللہ فرماتا پتر پیارے کہ دوترا پیارے؟ میرے آقا دعا بل ویکھ کے فرماتے دو میں ویڑے دی رونق تے میرا خون تے میرے لال دو میں پیارے، عرض کیتی سونے پھر اللہ کہندا جڑے تینوں پیارے سانوں بھی پیارے، انج نہ کریے ایک پیارا تسی رکھ لو ایک سانوں واپس کر دو۔ مولانا جامی فرماتے ہیں کہ اتھرو میرے نبی دیاں اکھیاں وچ جویں تسبیح ٹٹ جاوے تے تسبیح دے دانے گر دے، کیڑا دے کالا دے والی نے رو کے فرمایا جبریل میرا پتر لا، فرمایا میرا پتر لا جاؤ، میرا گیا میں رواں گا، حسین گیا علی روئے گا، میں آپ رو لواں گا، میرے کو ذرا روٹی بیٹھی نہیں جانی، دل دے بعد نبی کریم دے پتر دا وصال ہویا، نوجوانوں کملی والے اپنے پتر دی لاش چک کے روندے رہے، کدے پتر دا ماتھا چومدے کدے پتر دے لب چومدے کدے پتر دے رخسار چومدے، اے لگیاں والے چپ نہیں کرے دے، اے کئیے لکھے
نال فرمایا آجا نانے دے سینے لگ جا تیرے کو میں پتر قربان کیتا حسین آنکھ نانے نو جب ماریا عرض کی نانا سنیا رونا تے ایک قربان کیتا ویلایا لے سارے قربان کرنے سنیا تو تے میرے میں تیرے تو سارے بار دے عرض کہتی سونے ویلا یا میں تیرے سو ساری بار دے پھر وہ ویلا آیا کربلا دے میدان کی پڑھ دیو جس نے نانا کا وعدہ وفا کر دیا وہ کیڑا وعدہ سی آج دے وعدہ سی عرض کہتی سونے آلن دے ویلا ابراہیم ایک پتر ذبح کرنا سی تے اکھاں تے پٹیاں بن رہی اکھیڈا سونا پتر میرے کو ذبح ہوندا ویکھیا نہیں جانا عرض کی تیری عزت دی قسم ہے تے ایک دفعہ کرن لگے اکھ تے پٹی بن لی کدے میرے بال بھی ویکھی نہ عرض کی دی کملی والے ویلا یا لینا دے ایک تے ونے لگیا اکھاں تے بن لیاں پٹیاں ایک تے ونے لگیا اکھاں تے بن لیاں پٹیاں پر کربلا وچ یاراں تے ڈوراں سٹیاں کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں یاراں تے ڈوراں سٹیاں کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں آ گیا پھر کربلا دے میدان سے شاہد اس حسین دا مکی حوصلہ سنا جنہوں 34 سال دے عباس ویر دا ایک بازو ایتھے ملے تے ایک بازو اوتھے ملے جڑا کربلا دے میدان چ ویراں دے بازو تے پتراں دیاں بوٹیاں پہ اکٹھیاں کر دیا 56 سال 5 مہینے تے 5 دن عمر سی امام حسین دی کربلا دے میدان میری ملت دے نوجوان کی حوصلہ سناواں 6 مہینے دے اصغر دی لاش گودی وچ کسی دے پتر ایڈے لاڈلے تے نہیں جڑے حسین دے لاڈلے سے کسی دے ایڈے سونے تے نہیں جڑے حسین دے سونے سے 6 مہینے دا گلاب دے پھل نالو نازک پتر ہوگے تے حلق وچ تیر لگے زور لگا کے پورا تیر حلق چ کھچیا تے خون دا فوارہ نکلیا میرے امام سکینہ دا دوپٹہ اصغر دے چہرے تے دیکھ کے تے خیمے تے لے تے سکینہ دوڑ کے آئی اصغر نے چوکے کدے خیمے ادھر جاندی ہے تے کدے ادھر جاندی ہے سیدہ زینب فرما دیا نہیں سکینہ کی بھی کرنی کہہ لگی پھپھی اماں بڑے دنہ دا رات نو روندا سی تے دنہ بھی روندا سی پیاس نہ روندا سی پانی پی کے چپ کر کے سو گئے لوری دنی ہے کدھر اٹھ کے روے نہ امام نے دوڑ کے جا کے سکینہ کو اصغر نے چکے نہ سینے لا لیا فرمایا سکینہ انہیں نے کدھر بھی نہیں رونا متھا چوک کے فرما دے میں سویر دی کسی دی قبر نہیں بنائی اصغر میں جاندے تیری قبر نہ بنا جاؤں اولاداں دے مون چمن والے میرے امام نے تپ دی ریت تے اصغر دا لاشا رکھیا تے لکھی دی قبر کھود ایڈا سونا پتر قبر چ رکھن نو جی نہ کری قبر ول ویکھ کے فرمان لگے نہیں قبر ہے میں حسین تیرے چ اصغر رکھ کے نہیں چلیا حسین اپنا کلیجہ رکھ کے چلے گئی میرے امام نے 6 مہینے سے پتر دی لاش چکی قبر چ رکھی تے دی تپ دی ریت پتر دے چہرے تے پاواں نو جی نہ کرے متھا چم کے فرمان لگے بابے دیے جانے قبر چ کلیا ڈر کے روئی نہ میں تیرا بابا حسین تیرے پیچھے پیچھے پہ میرے امام نے تپ دی ریت پتر دے چہرے تے پائی تے قبر بنا کے اٹھے اس طرح کر کے جھولی جھاڑی تے مدینے وال منہ کر کے فرماتے ہیں ان نفض یا ریح صبا یوما الى ارض الحرم بلغ سلامی روضتن فیہا النبی المحترم فرمایا جی ہوائے تیرا مدینے چ گزر ہوئے تے میرے نانے نو آکھی سونیا وعدے پورے ہو گئے تو ایک قربان کی تسی ویکھ میں تیرے تو ساری قربان کر دیتا
میری ملت کے نوجوانوں میرے امام خیمے جائے تھے آپ تیاری کر رہے تھے دیکھا 18 سال دا علی اکبر جوان خیمے چ کھڑ رہے فرمایا اکبر بیٹا کدھر آئے وہ اکبر جی دی تصویر مصطفیٰ نے صورت انہیں مل گئی سی کہ مدینے انہوں لوگ علی اکبر نہیں سن کہندے مدینے لوگوں نے شبیہ مصطفیٰ تے تصویر مصطفیٰ کہندے وہ قرآن دا ایڈا سونا کاری کہ جدو دادی دے حجرے چ بیٹھ کے قرآن پڑھ دے تو دی تلاوت سنن والے دے مدینے دی گلیاں چ میلے لگ جاندے 18 سال دا نوجوان علی دا پترا تے حسین دا پتر خیمے چاہے تھے میرے امام ایک تیاری فرما رہے تھے آپ نے بیٹھ کے فرمایا اکبر کدھر آئے عرض کیتی بابا میں 18 سال دا ہو گیا فرمایا جی بیٹا ماشاءاللہ عرض کیتی بابا میں کدے کچھ منگیا تے نہیں اللہ ڈلا پتر سویرے کچھ منگے تے بابا دے شام نو دل کردا میں گھر نہ جاواں جب تک پتر دی فرمائش نہ پوری ہو حسین دا تے بڑا ہی لاڈلا سی اس کی بابا میں کدے کچھ منگیا تے نہیں میرے امام نے اپنے تصور وچ پچھلے 18 سال سوچ کے ویکھیا تے خیال آیا انہیں تے باقی کدے کچھ منگیا ہی نہیں پھڑ کے سینے لا کے فرمایا بابے دیے جانے کدے کچھ مانگ کے ویکھتے صحیح میں تیرا بابا تیری زلف دے پھول تو کائنات ہی بار دے کہتی بابا میں کچھ نہیں لینا آیا میں کربلا جامع دی اجازت لینا میری ملت نوجوانوں بس علی اکبر شہزاد نے کہنا آکھیا تے راوی دیکھدا میرے امام شیخ مار کے کربلا دی زمین تے تشریف لگے تے غش آگے میں کربلا دی تاریخ وچ پڑھیا 2 موقع آئے کربلا تے جدوں امام علی مقام نو غش آ گیا ایک جدوں شہزادہ علی اکبر اجازت لینا آئے تے ایک جدوں امام حسن دا پتر قاسم اجازت لینا پتر نے قدم چک کے بابا نے جگایا تے عرض کی بابا آج میں نے اجازت دے فرمایا پترا جب پتر جوان ہونا تے ماپے دیاں صدرہ جوان ہو جاتی جب پترا دیا کمرہ سیدھیاں ہوتا پیواں دیا جھک جاتی پترا نو ویکھ کے بابے پھر جوان ہو جاندے پتر تواڈے بال کالے ہوندے تھاڈے سفید ہو جاندے اسی پترا نو ویکھ کے جوان ہو جانے تے جوان پتر وڈیرے پیواں دیاں لاشاں تے جنازے چکدے نے او باپ جوندا ہی مر جاندا ہی جنوں کدے کسے جوان پتر دی لاش چکنی پے جاوے کسے تے جوان پتر مر جانا تے لوگ کہندے نے ابو نو جنازہ نہ چکن دے اجے کدھر باپ نو ہارٹ اٹیک نہ ہو جائے فرمایا پتر وڈیرے باپ کو پتراں دے جنازے نہیں چکے جاندے اکبر میں سارے نو جان دے مگر تینوں نہیں جان دے میرے کو تیری لاش ایک دی نہیں ویکھی جانے اکبر نے عرض کی بابا میرے کو بھی بابے دے ایسے گنانے دی دستار ڈگ دی نہیں ویکھی جانے عرض کی بابا اپنے بھی گئے بیگانے بھی گئے عرض کی لوگاں نے اپنے حسین کربلا چلو گھر مکر مروا دیتے اپنے دیوالی آئی سینے نلانے عرض کی بابا ایک بار اجازت لے میرے امام نے سینے لگے فرمایا پترا کہ میں جان دے جس دن تم آدھی گودی دے آیا سے تیری پھپھو زینب میرے خیمے دی اندر آئی زینب نے آکھیا ویرا کہنا بیڑے آج ویرا تم پترا دے آن تے لاگ لیندیاں نے ویرا میں لاگ لے نہیں آن مجھے زینب کھیل نہیں تیری پھپھو زینب نے جھولی پھیلا لئی کہن لگی ویرا یہ کچھ دینا ہی مینوں اکبر دے پترا میں تینوں پہلے دن پھپھو دی جھولی چھپا دیتا پتر تے میرا ہے اور تینوں پالیا زینب نے میں جہاں جی پھپھو اجازت دیا میں نہیں لے دینا شہزادہ اکبر بابا دے خیمے چوں نکلے سیدہ زینب دے خیمے دے اندر گئے زینب نے تو نکیاں نکیاں لاشاں رکھیاں نے کدے آن دوں چومدی کدے محمد نو چومدی فرما دیا میں اٹھا اے جاندی وری ماں کہہ جاؤ کہ مینوں کون میاں کھڑا کرے گا شہزادہ اکبر پھپھو دے خیمے دے اندر آئے سیدہ اٹھ کے سینے لایا فرما دیا میں اکبر کدھر آئے اکبر نے ہاتھ جوڑ لے عرضی دی پھپھی اماں سخیاں دی بیٹی سخیاں دی بہن
बूए का सवाली बन के आया हूँ सैयदा ज़ैनब ने सीने नाल लाया हूँ फरमा दिया मैं अकबर पानी ना मंग लई अज तेरी फुफो कोल पानी कोई नहीं मैं अज खाना ना मंगी फुफो कोल खाना कोई नहीं ते मेरी जाने जान मंगे खदे देवांगी अकबर ने हाथ जोड़ ले अज की फुफी इजाजत लेना सैयदा ज़ैनब चीख मार के जमीन पे गिरिया मेरे इमाम दौड़ के खाने दे आए फरमाया अकबर फुफो के कदमा पे होंठ रख दे अकबर ने कदम चुम चुम के फुफो ने जगाया सैयदा ज़ैनब ने सीने ला ले आओ फरमा दिया मैं अकबर फुफो मर जाएगी मैं जान दिया गल्ला ना करी तेनों वेखनिया ना नहीं आ गया तेनों वेखनिया पुत्र भुल जाते अकबर मैं तेनों नहीं जान देना अकबर खेमे दी नौकर च बह के रोई जा रहे तेरे आके मत्था चुम के बह के फरमा दिया ने फुफो दिए जाने रोना क्यों है अद की फुफी अम्मा मदीने ते कहती सा अकबर पुत्रा तलू प्यारा है करबला आया के मुकर गया फरमा दिया मैं दिया गल्लां क्यों करना अर्ज की फुफी अम्मा अपने पुत्र से शहीद करवा ले ये मैं पुत्रा तू प्यारा मैनू भी जवा लेना दे सैयदा ज़ैनब सीने दे नाल लाया फरमा दिया मैं दिया गल्लां ना कर वे जाए अकबर पुत्रो मैं तेनू इजाजत देनी सैयदा ज़ैनब ने इजाजत दी मेरे इमाम पुत्र नू खेमे च लेके आए कानून दूल्हा बनाया तलवार दे के फरमाया पुत्रा अज सवेरे लोग पुत्रा नू तोड़ देने ते कहते ने खरी जाओ सगी सवेरे मावा पुत्रा नू तैयार कर दिया ने ते कहदियां जा मैं अब्बू नू वखा के आओ ते जा दादी नू वखा के आओ हुसैन दा हौसला पुत्र नू मौत लई तैयार करके फरमाया तलवार पकड़ के तैयार हो जाए अपनी मां में लाला बिस्म में ले अंदर आए अम्मा ने सीने दे नाल लाया मैं लाला फरमा दिया मैं अकबर किधर आया है हाथ जोड़ के अर्ज की अम्मा जी बोलिया चलिया माफ करे अम्मा तेरा अकबर तुर चले आई उस वेले मां ने सीने दे नाल लाया ओ लोगों अज सवेरे पुत्र स्कूल जाते हैं मामा तैयार करके भेज दिया मामा कहदिया खरी जाओ अम्मा कहदिया वे बड़े निके दे नाल रहना निके नो कहदिया बड़े दे नाल रहना ते मामा कहदिया वे कट्ठे जाया वे कट्ठे आया पुत्र करदे मामा झोलियां फैला लईदियां ते मामा कहदिया रब्बा जांदियां दी कंड वेखी औदियां दे चेहरे वखा देवी ओ मामा के पलावा लईदियां मामा सदके दे के तोड़ दियां उस मां दे हौसले को सदके जाऊं 18 साल दा लाल तोरे आओ ते मां कहन लगी वे अकबर पुत्रा बैठ चलिया अज मां दी लाज रख के आउणा अकबर ने मां ने जब मारे आओ अर्ज की अम्मा लाज किवें रखी दी मां कहन लगी वे पुत्रा अब्बास दे बाजू कटे गए उन्हें अपनी मां उमर बनी दी लाज रखी कासिम ने अपनी मां में फरवा दी लाज रखी निके दे असगर ने अपनी मां रबाब दी लाज रखी मोहम्मद ने ज़ैनब दी लाज रखी अली दे लाल ने खुदी अली दा लाल अपनी मां दी लाज रखनी अपनी लाज किवें रखनी फरमा दिया गए अकबर पुत्रों पीर बजे है ना करी पुत्रा जदों तेरी लाश आवे एक भी
تیر کھڈ دینا سارے سینے تے کھا کے اڑنی اکبر نے ماں نو جب ماریا عرض کیتی اماں اج لاج رکھ گیا قیامت تک ماما تیرے تے ناز کردیاں پتر میرے تے ناز کر قیامت تک پتر میرے تے ماں تیرے تے ناز میری ملت دے نوجوانوں ماں نے پتر نو ٹوریا تے اے نہیں آکھیا خیری جاویں تے خیری جاویں ماں آکھیا میری لاج رکھ گیا سمندری دے رہن والے جب ماں نے ٹوریا نا میرے ماں پتر نو خیمے چ لے کے آئے تے سواری تے سوار کے تے پتر دی مہار پکڑ کے نہ سواری دی تے نال نال ٹردے جا رہے تے نال سمجھاتے جا رہے پتر جب میدان جہاد چ جائیے نا تے اکبر مڑ کے واپس نہیں آئی پتر واپس نہ آیا علی دے خون تے زہرا دے دودھ نو لیک نہ لاوی اکبر آویں نہ یا مر کے آئی دا تے یا پتر جت کے آئی دا میرے ماں پتر نو تیاریاں کرا کے پٹور دے میری ملت دے نوجوان جدو شہزادہ علی اکبر تلوار ہاتھ وچ پکڑ کے تے باہر آئے نا تے آپ نے یزیدیاں نو للکاریا شمر لعین بول کے تے ابن زیاد بول کے کہنے لگا نو تیر مارو کوئی یزیدی تیر نہ چکے شاہ جی کہنے لگا تیر مارو کوئی تیر نہ اٹھاوے انہیں تیسری باری آکھے مار دیکھے انہیں یزیدی سارے بول کے کہنے لگے لانٹیا دو گڑیاں ٹھہر جا محمد دی تصویر نظر پہ ہوگی رج کے محمد دی تصویر ویکھ لیندے کنوں ماریے جڑے نبی دا کلمہ پڑھے محمد دی صورت نظری آ رہی شاہ جی شہزادے نے ویکھیا اے تے نہیں آ رہے شہزادہ علی اکبر نے آپ ہی حملہ کر دیتا جدھر علی اکبر دی تلوار جا رہی یزیدیاں دے سرے اور دے نظری آ رہی کاجر مولی فصل علی دا لال کٹدا جا رہا نوجوانوں جدھر علی اکبر جاندا ہے یزیدیاں دے سرے جڑ گئے جویں خزاں وچ درختاں دے پتے اڑ گئے ابن زیاد میں کے کہنے لگا اے کون ہے شمر بول کے کہنے لگا علی دا پتر آئے حسین دا پتر ہے ادا نام علی ہے ابن زیاد لبا جو نکلے آؤ کہنے لگا شیرہ دے پتر شیریوں دے شیرہ دے پتر شیریوں دے اچانک میرے ایمان رکھ اکبر واپس آ رہے فرمایا پترا واپس چلا جاؤ تاکہ اسی واپس نہ آئیں اکبر نے آ کے پاپا نے جب مارے آؤ فرمایا اکبر کدھر آیا ہے عرض کی تھی بابا ہم نہیں لیا جا جاؤ زبان کٹ کے عرض کی تھی تو گھٹ پانے میں جائے آج یزیدی گھر کوئی نہیں جانا دے وہاں گا فرمایا اکبر پانی پہ کوئی نہیں آجا میری زبان چوس لین اس زبان محمد دی زبان تے چوس لین شہزادے نے بابا دی زبان چوسی حوضے کوثر دے مصطفی آئے نوجوانوں تازہ دموں کے حملہ کیتا جو دھور دا طوفان پھیا تجھ بھی نظری نہ آیا ہوئے میں للما دی چیز نکل گئی لوگے کہنے لگیاں لاجو پالا دیکھیا جے میرا اکبر کدھر گیا ہے فرمایا میں لالا صبر کری او میں کدھر یزیدی پہ دوڑ دے جاتے پیچھے تیرا ہی شیر لگا یزیدی دوڑ دے جا دے پیچھے تیرا ہی شیر لگا اکبر جدھر جاندے پشتاں دے پشتے ملا انج کٹ دینے یزیدی جی میں لوگ فصل کٹ دینا میری ملت دے نوجوانوں میرے امام خیمے دے بار کھلو کے فرما دینے واہ پترا بڑا ہی سونا پہ لڑنا شمر لعین تے ابن زیاد کہنے لگے اے نال قریب کوئی جا کے لڑے نا انج لڑدا رہا تے شام تو پہلے یزیدی سارے مکا دے گا کہنے لگے دور کھلو کہ انہوں تیر تے تلوار تے نیزے مارو انہوں پتھر مارو سارے یزیدی دور چلے گئے میری ملت دے نوجوان ایک ظالم لعین نے اس طرح کر کے نیزہ دورو سٹیا نیزہ کے امام علی اکبر دے دل دے مقام تے لگیا تے پار گزر گیا اکھا گیا دیرہ چھایا نا اکبر شہزادے نے انج کر کے خیمے وال ویکھیا خیمے وال ویکھ کے کہندے نے ادرکنی یا ابتا ابو جی مینوں پھڑیا جے اور
پتراں والے باپ جوندا ہی مر جاندا جی جدے کنا چ پتر دی جدی آواز آ جاوے ابو جی مینوں پڑھیا جی راوی لکھدا میرے امام دے کنا چ آواز پئی تھی آپ خیمے چ دوڑے کربلا دے میدان ول اتنی دھوڑے کدے اکبر دی ادھر آواز آندی کدے ادھر آواز آندی کدے ادھر دوڑ دے کدے ادھر دوڑ دے ایک یزیدی قریب آ کے کہنے لگا حسین پتر تے سامنے پہ تڑپدا دائیں بے کیوں پہ جانا فرمایا ظالمہ پتر اکھاں دا نور ہوندا پتر ٹر جانا کھانا بھی نہیں ہو جاتی گا میرے امام فرماتے ہیں اکبر اجے جائینا تیرا باپ حسین پیاؤں دائی میرے امام نے آکے اکبر کا سر گودی جو رکھے آؤ فرمایا اکبر اجے جائینا اکبر نے عرض کی تھی بابا میرے سینے جو میرا کھتی آجے آج میں کوئی یزیدی گھر نہیں جان دینا میرے امام نے میرا کھتے خون کا پھوارا نکلے آؤ اکبر نے سینے دیا تو رکھ لے آؤ عرض کی تھی بابا جا کے نانے نویا تھا نانا بیخلا تیرے دین سینے دے خون دے آئے اکبر دی آخری ہچکی آئی میں رونے لگ پہ عرض کی تھی بابا میں نو سینے نال لایا میرے امام نے پتر نو سینے نال لایا فرمایا اکبر رونا کیوں ہے پھوپھو نو ملنا خیمے چلے چلو امی نو ملنا خیمے چلے چلو تے بہن نو ملنا خیمے چلے چلو عرض کی تھی بابا میں کسے نو نہیں ملنا فرمایا اکبر رونا کیوں ہے اکبر نے بابا نو پھٹ کے جفا مارے آؤ عرض کی تھی بابا میں رونا میرا ابو کلا رہ گیا میرا بابا کلا رہ گیا نوجوان میرے امام نے پتر نو سینے لایا اکبر دے آخری ہچکی گئی اکبر دی روح برباد کر گئی میرے امام نے روکیا سامان ول دیکھے فرمایا جنہ دکھا ہوئے دل پر راضی تے سکھیا نا مارے دکھ قبول محمد بشار راضی رہن پیارے امام نے جڑے والے پتر دی لاش نو اپنی کمر دے رکھے آؤ نوجوانوں سر دے کبال دی چٹا نہیں کدے تو اکبر دی لاش چکی سارے جسم دے والی چھپے ہوئے میرے امام اکبر لے کے خیمے والا رہے آلے فرما دے رہے ہاتھی اٹھا کے کرو دعا اللہ پاک نیارے جوان پتر کسے دالوں کو اللہ پاک مارے حضرت امام نے پتر دی لاش لیا کے سنمے دے رکھی امام سینے دے لیٹی کہنے لگی میں پترہ لاجا رکھ گیا پر کی طرح تو بڑا پیارا ہے بنانے دا دین تیرے ملوں پیارا ہے سکینہ یا جبیر دی لاش دے لیٹ گئی کہتی شالا مرنا کوئی دیر کسے دے کہ نہ ہون نمانیاں بہنا جس بہن داؤ دیر نہ کوئی اس کی دنیا تو لینا آوے تے میرے امام دے قریب آگے فرماند نے تینوں نہیں پتا اگر نبی دیاں بیٹیاں بیٹھیاں انہیں ارد کیتی میرے جلدی دسو تے حسین کون ہے فرما تو کون ہے کہنے لگا میں مدینے ہوں آیا فرمایا کیڑے حسین دیاں گلا کرنا کہنے لگا وہ جڑا مدینے والا حسین رو کے فرماند نے کدے ہوندا سا مدینے والا ہم تے ہمیشہ تک کربلا والا حسین بن گیا فرمایا تو کون ہے انہیں کہا تو حسین نہیں فرمایا کیوں کہ لگا 6 مہینے پہلے میں حسین مدینے بیکھا ہوتا تے ایک بال چٹا نہیں سی تیرا ایک بھی کالا نہیں
اکبر دی لاش تے انہوں لے کے ٹر گئے تے اشارہ کر کے فرما دے جدا انج دا پتر ٹر جاوے او دے وال کالے کیویں رہ سکدے نے آکھیا میں تیری شکرا دا خط لے کے آیا میرے امام نے خط کھول کے پڑھا تے اوتے لکھیا سورا نے فرمایا سکینہ آپ تے ویراں چ بس نہیں تے تینوں باجی یاد نہیں اوتے لکھیا پھپھی جی جلدی آ جاؤ تھلے لکھیا بابا سکڑا مدینے روندی ہے نانی ام سلمہ روز فرما دیا خط میرے حسین نے لکھ کے کہے حسین جلدی مدینے آ جا نانا یاد پہ کر دے میرے امام خط لے کے جا کے بھی اکبر کی لاش پہ رکھے سینے تے رکھ کے فرما دے اٹھ پردے سر پہن دیا ویرا سغرا مدینے والا بھی مار دیا اصغر اکبر دی لاش پھڑ گئی میری ملت کے نوجوانوں میرے امام مدینے وال وے کے فرمان لگے سغرا کٹی کان چھڑ دے ان قیامت نو نانے دے کول ویرا نال ملاقات ہوے گی کہ مدینے وال بھوم کر کے اکھیا نانا وعدے پورے ہو گئے تو میں تو ایک بار اسی میں تو سارا ہی وار دیتے نہیں کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول چھڑ جائے کٹ کے ساتھ تیرا نیزے کے لوگ پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ